بسم اللہ الرحمن الرحیم۔ تو ماشاءاللہ جی ٹائم ہو گیا افطاری دا۔ شکر خدا کرو۔ پتیلی تے ہے نہیں سی، فیر میں ڈبے چ رکھ دتی۔ چلو میں کہیا فیر ڈبے چ۔ تقسیم کرنے نعمتیں رمضان۔ چھڈی، کچھ وی نہیں چھڈیا کہ ماہ رمضان دا مہینہ ہے کہ اوہناں نوں غیرت نہیں آئی۔ شکر خدا۔ السلام علیکم پیارے بہن بھائیو، کیا حال چال ہے؟ میں ٹھیک ٹھاک ہوں، امید کرتی ہوں کہ آپ سب بھی ٹھیک ٹھاک ہوں گے، جہاں بھی رہیں خوش رہیں، آباد رہیں، ہنستے رہیں، مسکراتے رہیں۔ تو یہ ہماری آج کی صبح، آج کی سحری کا ہو گیا ٹائم اور آٹا میں گن لیا سی رات، ہن بنانے جی سحری۔ اور ماشاءاللہ اج جمعہ ہے، جمعۃ المبارک اور رمضان شریف دا آخری جمعہ ہے۔ سب بھین بھائیاں نوں جمعے دی بہت بہت مبارک۔ آخری جمعہ ہے رمضان شریف دا اور اللہ تعالیٰ خیر کرن دے روزے نبھاوے اور سب بھین بھائیاں دے روزے نمازاں قبول کرے۔ اس نیک مہینے دے صدقے جو جو وی پڑھیا کلام، ترابیاں، روزے رکھے، نمازاں پڑھیاں، سب دے قبول کرے، سب تے اپنی رحمت کرے اور سب بھین بھائیاں نوں اللہ تعالیٰ اپنے حفظ و ایمان چ رکھے۔ جو جو وی بیمار نیں اللہ تعالیٰ اوہناں نوں شفا دیوے، تندرستی دیوے۔ جو جو وی بے اولاد نیں اللہ تعالیٰ نیک اولاد دیوے اوہناں نوں۔ جو جو وی تنگ دستی دا، اللہ تعالیٰ اوہناں دی تنگ دستیاں دور کرے۔ جو پریشان ہے بھین بھائی، اللہ تعالیٰ پریشانی دور کرے۔ جو وی بیمار نیں، سب نوں اللہ تعالیٰ صحت تندرستی دیوے۔ گیس نہیں آیا اج، پتہ نہیں لیٹ آنا وا۔ تے میں فیر سلنڈر بال کے نا چاہ اوہدے اپر رکھ دتی اور پتیلی تے ہے نہیں سی، فیر میں ڈبے چ رکھ دتی۔ چلو میں کہیا فیر ڈبے چ بن جائے گی، اوہ چ بنا لیندے آں۔ اور آٹا تے میں گنھیا ہویا ہے، بنانے آں جی سحری۔ روٹی پڑ گئی، سوراخ ہو گیا۔ اور جی چاہ بن گئی ہے ادھر، اور میں بنا رہی روٹی۔ اور میرے لگے کیڑیاں کافی آ گئیاں، پتہ کتھوں آ گئیاں کیڑیاں۔ جی ڈبے چ بنائی چاہ اور پتیلی دا پتہ کروں گی صبح، پتیلی لیاؤں گی چاہ واسطے۔ تے ہولی ہولی تھوڑے تھوڑے کر کے برتن ہن لیاواں گے، کیونکہ برتن تے ہے نہیں۔ تے روزانہ کوئی دیندا نہ، بندہ منگدا وی شرم کردا، شرم آندی ہے منگدیاں نوں۔ اور روز کوئی برتن وی نہیں دیندا۔ تھوڑے تھوڑے کر کے لیاواں گے جنی گنجائش ہوئے گی۔ اور ڈبے لیاندے فیر، اور تھوڑی تھوڑی چینی پتی لیائے اور تھوڑا جیہا گھیو منگوایا۔ میں کہیا روزہ تے رکھنا نا، کیونکہ کل روزہ نہیں میں رکھیا۔ اور فیر تھوڑا جیہا کلو آٹا منگایا، تھوڑا سامان منگایا کہ روزے تے رکھیے، کیونکہ پچھے تھوڑے جیہے روزے رہ گئے۔ اج ماشاءاللہ 23 روزے ہو گئے نیں، 23واں روزہ ہے اور پچھے رہ گئے جی 7 دن، اللہ خیر کرے۔ اور ایویں گزر گیا مہینہ، پتہ ہی نہیں لگا۔ رحمت دا مہینہ، پتہ ہی نہیں لگا، ایویں گزر گیا۔ تو اللہ تعالیٰ وی سب دے نصیب چ کرے، آندے سال نوں وی، پتہ نہیں آندے سال نوں زندگی ہونی کہ نہیں ہونی، ایہہ اللہ تعالیٰ نوں پتہ ہوئے گا۔ جی ماشاءاللہ روٹی بن گئی ہے اور چاہ وی تیار ہے۔ اور میں کرن لگی جی سحری اور روزہ رکھن لگی ہاں۔ شکر میرے مالک دا، ایہہ روزہ رکھنا سانوں نصیب ہو گیا۔ تے کل ہی رکھیا تے بڑی ٹینشن سی، کیونکہ رکھدے جو پئے سی۔ شکر اللہ دی ذات پاک دا۔ اور پرسوں دے آئے، 2 دن ہو گئے آ اور بچیاں دی تھکاوٹ نہیں اتری، نہ ساڈی اتری ہے، تے طبیعت وی خراب ہی ہے سفر دی وجہ توں۔ تے شکر اللہ تعالیٰ دا۔ آج بھین بھائی جنہیں جنہیں روزہ رکھنا ہے، سحری کرنی ہے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ رکھ لیا اور اج گیس پتہ نہیں کیوں نہیں ہے، چیک کردی کتے پیپ دا کوئی مسئلہ۔ پتہ ویکھدی پہلے۔ ادھر تو کوئی نہیں ہے۔ پیپ وی اتھے پیا۔ سمیل آ رہی، گیس تے آیا بس، پر پتہ نہیں لگا۔ میں تے سلنڈر تے مکائی، میں کہیا گیس آئی نہیں ہے۔ چلو ہن پیپ لاندی ہاں۔ تو جی ماشاءاللہ سحری the time ختم ہو گیا ہے اور گگو وی بولن ڈیا ہے۔ کھانا کھا لیا ہے، سحری کر لئی ہے، روزہ رکھ لیا ماشاءاللہ۔ اور جی گنتی دے دن تھوڑے جیہے رہ گئے نیں۔ رحمت والا، برکت والا مہینہ ہے، ایہہ وی الوداع ہو رہیا ہے جی۔ اللہ تعالیٰ سب نوں اپنے حفظ و ایمان چ رکھے، سب تے اپنی رحمت بنائی رکھے اس نیک مہینے صدقے۔ اور ماشاءاللہ عید آ رہی ہے اور خیر خیر دی اللہ تعالیٰ عید لیاوے، خیر خیر دے روزے لنگھاوے اور زندگی رہی تے انشاءاللہ اگلے سال جے اللہ نے چاہیا تے ضرور روزے رکھاں گے، اللہ تعالیٰ نصیب کرے گا تے اللہ تعالیٰ سب دے نصیب کرے آؤندے سال نوں۔ اور منیب تیار نیں، اور صبح سحری کر کے میں لیٹ گئی سی، فیر ہن بچیاں نوں اٹھایا ہے سکول واسطے اور ناشتہ ماشاءاللہ کر لیا بچیاں نے۔ انکل آنٹی السلام علیکم۔ انکل آنٹی السلام علیکم۔ اور ہن اسی وی نیچے ہی آں۔ ہن جیہڑا کوئی کپڑے بچے سی، جیہڑا چارپائیاں وغیرہ فیر نیچے لے آندے سی۔ ہیں کپڑے؟ ہاں جی، آہ وردیاں دھونا سی، بچے صبح سکول گئے تے آ کے تے نہا کے کپڑے چینج کیتے ایہناں نے اور وردیاں دھون والیاں ہوئیاں سی۔ میں کہیا چل دھو کے رکھاں بچیاں دیاں وردیاں، صبح پا کے جانیاں ایہناں نے۔ اور پورا سارا خراب اے نیچے والا، اور فیر میں ایتھے ہی بیٹھ گئی، میں کہیا ایتھے دھو لینی آں۔ کپڑے دھو لئے سی، وردیاں بچیاں دیاں، اور میں کہیا سکنے پا دیواں ایتھے تار تے، اگے میں چھت تے پا دیندی سی۔ اوس دن دے جدوں دے چوری ہوئی آ، پرسوں دے 3 دن ہو گئے اج، میرا تے اتے جان نوں دل ہی نہیں کردا۔ پورا گھر ہی کھان نوں ہی آندا مینوں۔ جی کردا کتے باہر چل جاواں، میرا اس گھر چ کھلون نوں دل نہیں کردا، وڈھن نوں آندا گھر مینوں۔ بس کی کراں، مجبور آں۔ ایہہ مکان دا کوئی حساب نہیں لگن ڈیا۔ جی کردا میں کتے باہر چل جاواں۔ صحیح صحیح رات مینوں نیند نہیں آندی، ایویں بہہ کے گزار دینی اکھاں دے وچ ایہدی پریشانی دے نال۔ بس ہن بچیاں دے کپڑے کپڑے کم اوہ تے کرنا ہی آ نا۔ ایہہ وی اللہ تیرا شکر آ، جس حال چ توں رکھے رہنا پیندا اے۔ شکر آ مالک دی ذات دا۔ اسیں آئے ہن اقرا دی میڈیسن لین اور کمرے چ ہلے رش اے، مریض بیٹھے ہوئے نیں۔ تے جیویں واری آندی اے فیر اوویں میڈیسن لینے آں، فیر چلدے گھر۔ تو جی اقرا کی میڈیسن لے لی جی، چلو چلیے۔ ہاں جی، تے میں ادھر باجی نوں بھیجدا اور باجی نوں دا کم سی اور بلایا سی مینوں اور میں باجی لے کے آئی سی نال۔ اچھا، پر تہاڈے تاں مکھیاں ہی بہت نیں۔ بھئی کی کریے، کدھر جائیے فیر ایہناں مکھیاں نوں چھڈ کے؟ مکان لبھدے تے پئے آ۔ پہلے نہیں۔ تہاڈے ورگا تاں کوئی مکان لبھنا کوئی نہیں، تے ساڈا ککھ نہ بچے۔ ساڈا تے رہیا تسی۔ تسی تاں گئے او اس جگہ تے کہ جتھے چل بچہ راوی، نہ کوئی آوے نہ کوئی جاوے۔ بس ویہلے ہوندے نیں کہ برے وقت آن لگے، باجی پتہ نہیں لگدا، اوہ حساب بنیا ساڈے نال۔ اللہ بہتر کرے گا انشاءاللہ۔ بھائی ندیم، چور دا آخر پتہ تے ہے تہانوں؟ ہاں جی۔ تے فیر تسی کیوں نہیں پھڑدے؟ باجی، گل ساری قرآن تے مکی۔ اوہ کہندا تسی قرآن چک لو، میں وی قرآن چکدا۔ اچھا۔ تے وچ کہو کہ اللہ معاف کرے، اللہ معاف کرے، توبہ استغفر اللہ۔ قرآن پاک پڑھن واسطے آیا کہ چکن واسطے آیا؟ بس جنہاں دے ایمان قرآن پاک تے سچا وی نہیں چکی دا۔ ہاں جی۔ تے جدوں قرآن دی گل آئی اے تے فیر ریحانہ کہندی، نہیں، اسی نہ چکدے نہ چکاندے آں، کوئی گل نہیں، اللہ پورا کرن والا، چھڈو۔ اسی فیر اوتھے گل ختم کر تی، لہٰذا اسی ہن مکان دیکھ نہیں، میں رات آنا سی تہاڈے نال، فیر میری نا کل طبیعت خراب سی، فیر ڈرپ لگنی سی مینوں لازمی۔ فیر میں رات اوتھوں میری واپسی ہوئی تقریباً کوئی 1-1:30 وجے۔ جس ٹائم 1-1:30 وجے میری واپسی ہوئی اے تے فیر اوتھے نا بھائی یوسف دے گھر نیٹ ورک we نہیں آندا۔ ہاں۔ اوہدے کمرے چ نیٹ ورک نہیں آندا۔ اوہ مینوں کہہ رہیا، بھابی، اوپر جا کے نیٹ ورک آندا چھت تے، تے تسی اوپر چلے جاؤ۔ میں کہیا، بھائی، میں اوپر جا نہیں سکدی موبائل لے کے۔ فیر میں رستے چ سی جس ٹائم تہاڈیاں میں دیکھیاں کہ میں کہیا، ہیں، 12:30 وجے مس بیلاں؟ میں کہیا، بھائی ندیم دے، میں کہیا، اللہ خیر کرے۔ رات تے باجی سوندے کہ ایسا نیند نہیں آندی، گھر تے آندے۔ وی جنہاں نے سب کچھ نا، دیکھو بھین بھائی، نہ کوئی کولی چھڈی، نہ کوئی پرات چھڈی، کچھ وی نہیں چھڈیا۔ کہ ماہ رمضان دے مہینہ کہ انہاں نوں غیرت نہیں آئی کہ اتنی کو بےغیرتی شروع ہو چکی ہے، قسمے کہ سوچ نہیں سکدے۔ کہ تہانوں پتہ پہلے میرے گھر دا موبائل چوری ہویا تے کپڑے چوری ہوئے نیں، فیر اس توں بعد ہن باجی ریحانہ دے گھر دی چوری ہوئی ہے۔ غریباں نوں دین توں بجائے انہاں دی چوری کردے پئے نیں۔ انہاں نوں ایہہ یوٹیوبر پتہ نہیں کڈے کو وڈے آ، کمائی کر رہے نیں، پر پیسہ۔ کوئی یوٹیوبر، اسی مردے پئے ہوندے، اسی ویڈیو چڑھاندے پئے ہوندے بھائی۔ یقین منو، میرا ڈاکٹر نے بیٹھنا منع، میرا کم کرنا منع، لیکن میں فیر وی کر ہی ہوندی ہاں۔ کیوں کر لیندی؟ اپنے بچے دی خاطر، اپنے چینل دی خاطر۔ اسی ظاہر ہے اسی محنت کراں گے تے کچھ کراں گے۔ تہاڈے تاں چینل وی مونیٹائز نیں، چلو میرے تے کوئی اک ادھا ڈالر آ وی رہیا ہن، میں مندی ہاں، 2 ڈالر آ جاندے نیں، کدی دو آ جاندے نیں، کدی تن آ جاندے نیں، اس توں اوپر نہیں آندا۔ ساڈے تے جا ہی تہاڈے تاں تے 1000 سبسکرائبر تے واچ ٹائم we مکمل نہیں نہیں ہویا۔ ہے ساڈے کوئی، میں اس بھین دا شکریہ ادا کردی ہاں جنہے راشن واسطے پیسے بھیجے سن۔ فیر میں اس بھین دا شکریہ ادا کردی ہاں کہ جنہے تہاڈے واسطے پنکھے واسطے پیسے بھیجے سن، انہاں نے ظالماں نے پنکھا وی نہ چھوڑیا، راشن تک نہ چھوڑیا۔ ٹھیک ہے، تے غیرت نہیں آئی انہاں نوں۔ تے میں جدوں بھائی خرم نوں بھیجیا سی، کہن لگے بھئی کال آئی ہے، میں کہیا باجی ریحانہ رو رہی ہے۔ اس ٹائم تسی ایتھے آئے سی، آندے نال تسی گھر چلے گئے، 5 منٹ وی نہیں تسی بیٹھے نا۔ ایتھے روڈ تے اترے، میں چلو باجی کول ذرا ہو کے جانے آں۔ کیونکہ بس ایتھے گزردی ہے۔ باجی دا حال چال پچھ کے ساہ لے کے نا فیر نکلدے آں۔ جیویں اسی گھر گئے، افرا تفری مچ گئی۔ دروازہ میں باہر کھولیا، اندر تالا لگا سی تے دیوار توڑ کے اندر وڑے، سکون نال انہاں نے وی اپنا۔ تے تسی کم از کم FIR تے درج کراؤ، اوتھے تاں منے گا نا۔ نہیں باجی، اوہ من گیا، اوہ من کے اوہنوں منایا۔ اچھا۔ اوہدا ماما وی آیا، اوہ وی کہندا اسی پیسے بھرنے آں، لیکن شرط ایہہ آ بچیاں نوں مسیتے لے کے جاؤ، بچیاں نوں قرآن چکاؤ، اسی وی قرآن چکانے آں، ساڈے بچے وی قرآن چکن گے۔ اک اوہدی چھوٹی جیہی بیٹی، اک بیٹا۔ اور میرا وی ایہی اے، اک بچی اک بچہ۔ میں کہیا نہیں۔ تے پیارے بھین بھائیو، دیکھو کتنی وڈی اوہناں نے گل کیتی اے۔ تے میرے جیہڑی ساڈی آڈینس دیکھن والی اے نا، تے خدا دا ہتھ بنھ کے اوہناں دے اگے اپیل اے میری تے کہ میں گزارش ایہہ کر سکدی آں کہ اس عید دے موقع تے ساتھ دیو باجی ریحانہ دا، بھائی ندیم دا، جیہڑے ٹٹ چکے نیں اس ٹائم۔ تے بچے قسمے روندے ویکھے نہیں جاندے۔ تے دکھ ہوندا اے، دل خون دے آنسو روندا اے کہ کجھ وی نہ چھڈیا۔ باقی باجی ریحانہ، میں گھروں کوئی بھانڈے بھونڈے جیہڑے نا کوئی دیکھاں گی، ٹھیک اے نا؟ اج تے نہیں، بھئی مینوں نا اک دن the time دے، تے میں فیر لبھ لبھ کے نا تہانوں، ٹھیک اے، کیونکہ سمیٹا سموٹی کراں گی نا، برتن تے ماشاءاللہ میرے کول بہت نیں اللہ دے دتا نا، کیونکہ میرے جہیز دے ہی برتن ماشاءاللہ تہانوں پتہ اے کہ بہت اے، تے میں وچوں کوئی نہ کوئی کردی آں۔ تے باقی میں دوسرے بھین بھائیاں نوں وی کہنی آں کہ ساتھ دیو، تاکہ اپنے بچیاں واسطے کجھ پکان واسطے کجھ لے کے آن، کوئی گھر دے وچ راشن پوان۔ ہن اس ٹائم تے بھائی ندیم وی فارغ نیں۔ ہاں جی۔ ظاہر ہن عید دے دن نیں تے ہن کسے نے مستری مزدوراں دا کوئی کم وی کوئی نہیں کروا۔ نہیں، ہن آخری ہفتے ہی کم بند کر دیندے نیں مستری مزدور جیہڑے نیں۔ تسبیح ہے، اٹھا کے دو مجھے۔ باقی اسیں ماڑا چنگا نظام اللہ پاک چلا رہیا سی، کم تے جا رہے سی۔ ہاں جی۔ جس طرح ہن اس دی عید نزدیک آئی اے نا، کم بند ہو گئے نیں۔ تے باقی کوئی بھین بھائی ایہہ سمجھے ڈرامہ اے، نہیں، کوئی ڈرامہ نہیں اے۔ جدوں ساڈے کول خوشی آندی اے، اوہ وی تے سب نال شیئر کردے آں۔ ہاں جی۔ تے دکھ اے، ظاہر اے وی اسیں شیئر کرنے آں۔ جی جی۔ رحیم۔ تو جی ماشاءاللہ میں ہن آٹا گنھدی پئی آں اور شام the time اے، افطاری the time ہون والا اے اور میں کہیا میں آٹا گنھ کے رکھ لواں اور روٹی بنانے آں۔ اور سالن تے کوئی بنایا نہیں، کیونکہ اجے پتیلیاں نہیں لیاندیاں، انتظام نہیں ہویا اجے برتناں دا۔ اور پتیلی لیاؤں گی، فیر سالن بناؤں گی۔ روز روز تے کوئی اینا برتن اپنے لیندا، کیونکہ ہر بندے نال ضرورت آ برتناں دی۔ اودوں میں گئی سی باجی روبینہ دے گھر، اوہناں نے فون کیتا سی، اوہ باجی آہندی نا، ایہدے ماشاءاللہ چھوٹے چھوٹے بچے نیں پنج۔ تے اوہ ویڈیو دیکھی سی میرے سسٹر نے، تے اوہناں نے باجی روبینہ نوں پیسے بھیجے سی۔ اور باجی روبینہ کہندی کہ اوہنوں لے کے آئیں، اوہناں دے پیسے آئے، اوہناں دی امانت آئی اے، تے میں دینے آ۔ فیر میں باجی نوں نال لے کے گئی سی۔ اور ماشاءاللہ ساڈے ول وی آہندے آ وی جدوں تک ہے سی کوئی، جو وی ہے سی، تھوڑا بہتا کر دئی دا سی۔ ہن اسیں آپ محتاج ہوئے آں۔ تو جی ماشاءاللہ ہن میں بنان ڈئی آں روٹی اور آٹا ساہ لیا سی، روٹی بنانا اور تھوڑا جیہا ٹائم رہ گیا افطاری چ، فیر کردے آں افطاری۔ بسم اللہ الرحمن الرحیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ تو ماشاءاللہ جی ٹائم ہو گیا افطاری دا۔ آ جاؤ پیارے بھین بھائی، جنہاں نے روزہ افطار کرنا اے ساڈے نال، آ کے روزہ افطار کر لیو۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اور لائٹ وی بند ہو گئی۔